آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں میرے پیغمبر دے گلشن، میرے نبی دا پھلا ورگا باغ، اور وہ پھول کون نے؟ میرے نبی دے صحابہ دا میں تذکرہ کرنا چاہنا، کیونکہ کئی لوگ قرآن و حدیث چھڑ کے تاریخ دیاں کتاباں او پڑھ کے تے جگہ جگہ تے بہ کے کدی کسے صحابی بارے گل کردے نے، او صحابی انج کردا سی، او انج کردا سی۔ پہلی گل اے وے ایک پاسے تاریخ دیاں کتاباں اور ایک پاسے قرآن و حدیث ہوئے، اساں کنوں مننا ہے؟ قرآن و حدیث نو مننا ہے۔ حضرات، کئی آج بھی ایسے لوگ نے، کچھ نبی دے صحابہ تے تبرہ بازی کردے نے، صحابہ نو ماندے کوئی نہیں۔ حضرات، اس وجہ تو آج میں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا تذکرہ کرنا چاہنا۔ او لوگوں، ایک کون صحابہ؟ صحابی پتہ جے کنوں کہندے نے؟ صحابی انہوں کہندے نے جن نے بیداری دی حالت اندر، ایمان دی حالت اندر، ہوش و آواز اندر آمینہ دے لال محمد الرسول اللہ دا دیدار کیتا ہوئے۔ مل کے بولے آجے جنہیں نبی پاک دا دیدار کیتا ہوئے انہوں کی آندے نے؟ او نبی دا صحابی ہے جنہیں آمینہ دے لال نو ایمان دی حالت اندر ویکھیا، انہاں نو صحابہ کہندے نے۔ حضرات، جنہیں صحابہ نو ایمان دی حالت اندر ویکھیا، انہاں نو تابعی کہندے نے۔ ایک صحابی ہے، صحابی نو کسے ویکھیا، انہوں تابعی کہندے نے۔ حضرات، کون نبی دے صحابہ؟ سانو اے گل نہیں کہ اسی بھی جتھے مرضی بہ کے نبی دے صحابہ دے بارے گلاں کریے کہ او صحابی نے انج کیتا تے انہیں کیتا۔ گل اوتھے مک جاندی ہے جتھے اللہ نے آکھیا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں صحابہ تے راضی ہاں تے صحابہ میرے تے راضی نے۔ صحابہ اللہ تے راضی تے انہاں تے کائنات دا بادشاہ راضی ہے۔ کون نبی دے صحابہ؟ او لوگوں جنہاں دیاں زندگیاں پڑھیے تے زندگیاں سب نالو آلہ، جنہاں دیاں زندگیاں ویکھیے تے جنہاں نے اپنیاں زندگیاں دے اندر اپنے ماں باپ دی پرواہ نہ کیتی۔ آج کنہ صحابہ دے بارے اسی لوگ زبان درازیاں کرنے ہاں، آج دے مسلمان ہی نے جڑے صحابہ تے بہتان لاندے نے، معاذ اللہ اے پھر گئے نے، صحابہ تے الزام لاندے نے، نبی پاک دا ساتھ چھڑ دیتا، فلاں سے عبیدہ او دے بارے بغض نہیں۔ قرآن کہندہ صحابہ بھی آپس اندر پائی پائی نے۔ او لوگوں، اے نبی دے صحابہ جنہاں نے قرآن و حدیث دی خاطر، جنہاں نے آمینہ دے لال دی خاطر سب کچھ قربان کر دیتا، او میرے مصطفیٰ دے یار نے۔ توجہ کرنا ذرا، اللہ دا قرآن سننا میری دعا ہے، اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سب نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا ذرا، جڑے لوگ صحابہ دا تذکرہ سنن آئے نے، پتہ چل دے گا کہ نبی دے جان نثار آ کے بیٹھے نے، میرے پیغمبر دے وفادار بیٹھے نے۔ توجہ کرنا، کون صحابہ جناب تے اللہ راضی ہو گیا، جناب تے میرے مصطفیٰ راضی نے۔ صحابہ جناب دے بارے آمینہ دے لال دعاواں کر دے رہے، جنہاں نو گارنٹیاں آمینہ دے لال نے دیتیاں، او صحابہ نے۔ آؤ ذرا اللہ دا قرآن سننا، قرآن صحابہ دے بارے کی اعلان کر رہا ہے، دل لگا کے سننا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد۔ ذرا سارے درود پڑھو صلی اللہ علیہ وسلم، ذرا دل لگا کے سننا ذرا۔ عزیزان من، میرے مسلمان میرا،
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات کون صحابہ جنہاں دے بارے مالک کائنات نے قرآن اندر اعلان فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین، اے جے نبی دے صحابہ قرآن تے قرآن دے ترجمے وال توجہ کرنا، کون نبی دے صحابہ؟ فرمایا والسابقون الاولون، سب تو پہلا سبقت لین والے صحابہ۔ میرے آبیرہ کوئی نیکی ہوندی ہے تے میرے پیغمبر دے صحابہ اے ہوئی کوشش ہوندی کہ نیکی اسی کر لئیے۔ اے کام نیکی دا سب تو پہلا پہل کرن والے نبی دے صحابہ نے۔ میرے آبیرہ جناب دے بارے رب دا قرآن ہے، اور دوسرا مقام اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوا عن، جناب تے اللہ راضی ہو گیا۔ او مسلمانوں یا میں ان کہہ دیواں، اگر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ دا۔ آج جڑا بندہ کہندا ہے اسی بھی نبی دے صحابہ والے کام کریے نا، او مسلمانوں میں نبی دا ایک صحابی دا تذکرہ کراتے بڑے دن تے راتاں لگ جان گیاں۔ میرے آبیرہ کون نبی دے صحابہ نے؟ او مسلمانوں حضرت ابو بکر ایمان لے کے آئے نے۔ میرے آقا فرماندے نے ابو بکر تو سب تو پہلا میرا کلمہ پڑھے آوے۔ فرمایا ابو بکر سب تو پہلا تو میرا کلمہ پڑھے آوے۔ اوہ مردہ دی اندروں حضرت ابو بکر نے آمین عبداللال دا کلمہ پڑھے آوے۔ جنی دیر تک میرے آقا فرماندے نے جنی دیر تک دنیا کلمہ پڑھ دی روے گی، ابو بکر اللہ تینوں برابر دا ثواب عطا کردہ روے گا۔ اے جننے کی اندر پہل حضرت ابو بکر نے سب تو پہلا کلمہ پڑھے آوے۔ میرے آبیرہ ایک کون صحابہ نے؟ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ او مسلمانوں کون نبی دے صحابہ نے؟ والذین یبیتون لربہم سجدا وقیاما، راتانو قیام کرن والے سجدے کرن والے نبی دے صحابہ نے، قیام کرن والے نبی دے صحابہ نے۔ قرآن دا اگلا مقام سنے آپ نے فرمایا فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان والے نبی دے صحابہ نے میرے آبیرہ قرآن پاک اندر کوئی 700 مقام تے نبی دے صحابہ دا تذکرہ کیتا گیا وے۔ جے قرآن دا پہلا سپارہ کھولی ہے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اے بھی نبی دے صحابہ نے میرے آبیرہ آج دے دور اندر اور جویں 100 دا نوٹ 1000 دا نوٹ جنی دیر تک او دیتے حکومت پاکستان دی مور نہ لگے اونی دیر تک نوٹ چلدا، جنی دیر پاکستان دی مور نہ لگے او نوٹ نہیں چلدا۔ 500 دا ہوئے 1000 دا ہوئے، آقا فرماندے نے اونی دیر تک بندے دا ایمان مکمل نہیں جنی دیر تک صحابہ دے ایمان والی مور نہ لگے۔ کون نبی دے صحابہ؟ عزیزان من میرے مسلمان ویرہ توجہ کرنا ذرا۔ او مسلمانوں اگلی گل سنے آپ دے او لوگوں ایک کون نبی دے صحابہ انہاں دی شان ویکھی آ دے، انہاں دا مقام ویکھی آ دے۔ ایک عام بندہ وینا او
مسلمانوں جڑی میں قرآن دی آیت پڑھی ہے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا قرآن کہہ رہے ہیں ترجمہ اے اللہ دنیا والیاں نو کہہ رہے نے اللہ اے 470 پنڈ والے اے تقوی مسجد والیاں نو کہہ رہے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فرمایا انج دا ایمان لے کے آؤ نا جی میں میرے ابو بکر دا ایمان ہے قرآن کہہ رہے ہیں انج دا ایمان لے کے آؤ نا اور جی میں میرے عمر دا ایمان ہے انج دا ایمان لے کے آؤ نا اور جی میں دا میرے عثمان دا ایمان ہے انج دا ایمان لے کے آؤ نا جی میں میرے علی دا ایمان ہے انج دا ایمان لے کے آؤ نا جی میں میرے بلال دا ایمان ہے میرے آبی رب جی دا ایمان بلال ورگا ہوئے گا او مسلمانوں جی دا ایمان چنگا ہوئے گا اوہی اللہ دی جنت دا حقدار بن جائے گا او جی دا ایمان چنگا ہوئے او مسلمانوں او دے نامے اللہ جنت دے 8 دروازے لا دے گا فرمایا نبی دے صحابہ ورگا ایمان لے آؤنا اور نبی دے صحابہ دی شان سنے آدے آج تو آڈے اندروں کوئی بندہ اللہ دے رسے اندر نبی پاک نے فرمایا اوہد پہاڑ کڈا وڈا ہے فرمایا ایک عام بندہ اوہد پہاڑ جنی نے کی کرے نا میرے آقا فرما دینے اوہد پہاڑ جنہ سونا تول کے اللہ دی راہ اندر دے دوے عام بندہ اے بیکھو نبی دے صحابہ دی شان سنے آدے فرمایا ایک بندہ وے اے اوہد دے پہاڑ جتنا سونا اللہ دے رسے اندر دے دوے نا تے صحابی ایک جو اے مٹھی دی جو اللہ دے رسے اندر دے دوے نا ایک مٹھی گندم دی اللہ دے رسے اندر دے دے نا فرمایا اوہد پہاڑ دے سونے نالوں او مٹھی جو دی صحابی دی بہتر او دے نالوں میں افضل اے جن نبی دے صحابہ میرے آبی رب جناب دی چھوٹی چھوٹی ادا اللہ نو پسند آئی ہے میرے آبی رب کون نبی دے صحابہ نے او مسلمانوں او جنہاں نے اللہ دی توحید دی خاطر اپنے ماں باپ دی پروانہ کے دل اپنے بیوی بچیاں دی پروانہ کے دل اپنے پہنا تے پائیاں دی پروانہ کی دل اور دنیا دا لالچ کوئی نہیں اے نبی دے انصار سے آبانے اے بڑے غریب نے کھیتی باڑی کرنے والے اے بیکھیا دے نبی دے صحابہ لالچ کوئی نہیں اے دنیا دیاں چیزاں دی لالچ کوئی نہیں نبی دے صحابہ انصاری سیابی نے تے میں پڑھے آسا کھیتی باڑی کر دینے تے کھیتی باڑی کر دیا انہاں دے دل اندر خیال آیا اے سارے نے ارادہ بنایا کہ پانی چنگا کوئی نہیں اسی آمینہ دلال کل جائیے تے جا کے پانی دی شکایت کریے نا او مسلمانوں اے پانی دی شکایت دا ارادہ بنا کے آمینہ دلال کو لائے نے تے میرے پیغمبر تے صحابہ نال پیار کرنے والے او مسلمانوں کسے پہلا ہی 10 دیتا سونیا انصاریاں دے صحابہ آ رہے نے تو آٹے کل پانی دی شکایت لے کے کوئی پانی دا معاملہ وے تے میرے آقا مسجد نبوی اندر بیٹھے نے تے انج جدو صحابہ آئے نے انصاری تے میرے آقا نو گل سنائی ہے تے میرے آقا فرماندے نے گل سنو نا اے میرے صحابہ گل سنو نا آج تسی میرے کلوں جو منگو گے میں اللہ کلوں دعا کرانگا اللہ توانو ہر چیز عطا کر دے گا میرے آبیرہ اے بڑے خوش ہو جاندے نے آج کسے بندے نو آکھیے نا مانگ جو مانگنا میں اور دنیا دیاں دولتان دا سوال کرے گا اے نبی دے صحابہ نے اور بیکھو کھیتی باڑی کر کے اور جدوں پانی زمین نو چنگا لگے نا تے فصل بھی چنگی بن دی دے اے نبی دے صحابہ نے زمین
پی لا کے اتھوں ہی رزق کھانا ویکھیا جے اوے دنیا دی لالچ کوئی نہیں شکایت لے کے آئی نے میرے آقا فرماتے نے گل سنو نا اج تساں جو بھی منگنا میں محمد تانوں دعا کراں گا اللہ عطا کر دے گا منگنا تہاڈا کام ہے اللہ کو لے کے دینا میں محمد دا کام صلی اللہ علیہ وسلم ویکھی آج بڑے خوش نے آج جو منگاں گے آمین عبداللہ نے اللہ کو لے کے دینا میں مسلمانوں اے صحابی انصاری نبی پاک نو کہنے نے آدھے نے سونے پھر گل سنو نا اسی مشورہ کر لئیے نا اے جو مسجد نبوی دی ایک نکر اوتھے بیٹھ جاندے نے تے سارے مشورہ کر کے آئے نے اے ویکھی آدھے انہاں کی منگے آوے اج سانو کوئی آکھے نا اسی گڈیاں دے سوال کرنے اسی آئی فون دے سوال کرنے اسی پیسے تے بینک بیلنس دے سوال کرنے لیکن نبی دے صحابہ دنیا دی لالچ کوئی نہیں وہ پیسے بھی مانگ سکتے سن ویکھی آپ دے اپنی زمین بھول گئی جڑے کم واسطے آئے نے وہ کام بھی بھول گیا جدوں مشورہ کر کے آمین عبداللہ کو لائے نے تے سارے انصاری سے آبیاں دیاں اکھاں ڈلیاں تے میرے محمد نے ویکھیا صلی اللہ علیہ وسلم میرے آقا فرما دینے اے میرے انصاری سے آبیوں آج تے خوشی دا دینے آج تساں جو بھی منگنا تانوں مل جانا ہے آج تے خوشی دا دینے رون دے کیوں تے سارے رو کے میرے آقا دے قدمہ چ بیٹھ جاندے نے آدھے نے سونیا پھر ایک دعا کرو نا تساں آکھے جو منگنا منگ لو نا سونیا ایک دعا کرو نا میرے آقا فرماندے نے کی لینا جے کیڑی دعا کرا اللہ کولوں آکھے سونیا سانو دنیا دی کوئی چیز نہیں چاہی دی بس اللہ کولوں دعا کرو نا اللہ ساڈے تے راضی ہو جاوے اللہ ساڈے زندگی دے گناہاں نو معاف کر دے اللہ ساڈے گناہاں نو معاف کر دے اللہ ساڈے تے راضی ہو جاوے تے میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈلیاں نے فرمایا واہ صحابہ تواڈی عظمت نو سلام ہے اے نبی دے صحابہ دنیا دی لالچ کوئی نہیں تے رو کے آندے نے سونیا سانو درم و دینار دی لوڑ کوئی نہیں سانو پیسیاں دی لوڑ کوئی نہیں سونیا اللہ کولوں دعا کر دیو اللہ ساڈے تے راضی ہو جاوے سونیا اللہ کولوں دعا کر دے سونیا اللہ کولوں دعا کرو نا اللہ ساڈے گناہاں نو معاف کر دے جدوں اینی گل کیتی میرے آقا نے دعا کر دتی ہے تے پھر آندے نے سونیا ایک ہور دعا کریا جے فرمایا کیڑی فرمایا دعا کرو نا اللہ ساڈے بچیاں تے بھی راضی ہو جاوے اللہ ساڈے بچیاں دے بچیاں تے بھی راضی ہو جاوے پھر آندے نے سونیا ایک ہور دعا کرے آجے تے میرے کملی والے نبی دیاں اکھاں ڈلیاں نے میرے آقا اپنے صحابہ دے بارے اج دعاواں پہ کر دینے اج غالب دل والا اٹھ کے کہندا نبی دے صحابہ تے آپس اندر بغض رکھ دے سن اوے نا نبی دے صحابہ نو دنیا دا لالچ کوئی نہیں ویکھو دنیا دا سوال نہیں کیتا پھر آکھیا سونیا ایک دعا ہور کرے آجے اللہ ساڈیاں خواتین نو بھی معاف کر دے ساڈیاں عورتاں واسطے بھی دعا کرے آجے تے میرے آقا نے ہاتھ چوکے انصاری صحابیاں واسطے دعا کر دیتی ہے او مسلمانوں اے گل کرم دا مقصد دے آتے نبی دے صحابہ اے دنیا چھڑ کے اپنی اگلی زندگی نو یاد کرن والے نے آتے نبی دے صحابہ اے مجاہد نبی دے صحابہ اے کون نبی دے صحابہ اے نبی دے صحابہ نمازاں دے پابند نبی دے صحابہ او لوگوں
ایک کون نبی دے صحابہ اے صبر کرن والے صحابہ، ایک کون نبی دے صحابہ اے سچ بولن والے صحابہ، ایک کون نبی دے صحابہ تہجد دے پابند نبی دے صحابہ، او لوگو ایک کون نبی دے صحابہ حیادار نبی دے صحابہ۔ اج تیریاں راتاں گزرن تے سیلمیاں اندر اے کوئی وخا نبی دا صحابی او جدیاں راتاں غیر اڈیاں تے گزریاں ہون، اے کون صحابہ حیادار میرے نبی دے صحابہ، اے وفادار نبی دے صحابہ، راتاں نو قیام کرن والے نبی دے صحابہ، اے وفادار نبی دے صحابہ، اللہ گے رون والے نبی دے صحابہ، دین اسلام تو جانا قربان کرن والے نبی دے صحابہ۔ یا میں انج ترجمہ کر دیاں، انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں جانا دیتیاں تے اللہ نے سہا۔ آج تک سوندے آیا بچپن اندر رضی اللہ رضی اللہ رضی اللہ، جتھے بھی تسی محفل اندر جمعے اندر جاندے ہو، آج توانو ایدہ میں مطلب دسا رضی اللہ۔ جدو نبی دے صحابہ دا نام آئے تے توانو مولی صاحبان دینے پڑھیا کرو رضی اللہ۔ ان دی وجہ ایوے کہ کئی کالے دل والے نبی دے صحابہ دے ایمان تے شک کر دینے، تائیں اللہ نے آکھیا کہ میں اینا تے راضی ہو گیا، اے میرے تے راضی نے، اور جدے تے اللہ راضی ہوئے او کدی بھی نبی پاک دے بارے نبی دے صحابہ دے بارے اپنے دل اندر کوئی گمان نہیں رکھ سکتے۔ اے کون نبی دے صحابہ اینا دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ جے نبی دے بلال دی گل کراں، اور لوگوں کون بلال ہے؟ حبشنو بے خلا ذرا بھی نہیں ڈولیا، لیٹ کے او کولیاں تے ہولی نہیں جے بولیا۔ اے بھی ایمان دی علامت ہے، کولیاں تے لیٹ کے کسے آکھیا بلال ہولی کلمہ پڑھ لیا کر۔ بلال کہندہ جدو کلمہ نہیں سی پڑھے آپ تے میں لا الہ نہیں پڑھدا، جے کلمہ پڑھ لیا تے بلند آواز نال پڑھاں گا۔ بلال کہندہ جے کلمہ پڑھیا تے کولیاں تے لیڑ کے پڑھاں گا۔ بلال کہندہ جے کلمہ پڑھیا تے تپ دیاں ریتاں تے کلمہ پڑھاں گا۔ جے آمینہ دے لال دا میں کلمہ پڑھیا تے چل دیاں انگاریاں تے کلمہ پڑھاں گا۔ حبش نو بے خلا ذرا بھی نہیں ڈولیا، لیٹ کے او کولیاں تے ہولی نہیں جے بولیا۔ کنے سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ تے آندے نے صحابہ اوے ویکھو دنیا دا لالچ کوئی نہیں، کاروبار دین بال بچے سب کچھ قربان کر دیتا، آقا تے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں چ انہاں دے اعلان ہو گئے، کاروبار بیوی بچے وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال۔ ایک دو صحابی دا میں تذکرہ کرا، حیا نبی دے صحابہ اندر، وفاداری نبی دے صحابہ اندر، وفاداری ویکھنی ہے۔ موسیٰ بن عمیر کہو رضی اللہ تعالی عنہ، نبی پاک فرماندے نے موسیٰ اوئے کہ میں اپنی زندگی اندر اگر کسی تے
ہر قسم دی نعمت اتر دی ویکھیے تے میں اپنے موسیٰ بن عمیر اودے تے اتر دی ویکھیے اللہ نے دنیا دی ہر نعمت عطا کی تھی کرو بارو دولتا والا اے جے کلمہ نہیں پڑھیا حضرت موسیٰ بن عمیر نبی پاک فرماندے نے ادا چہرہ چمکدا ہوندا وڈے وڈے وال رکھے ہونے تے میں انہوں کہنا کلمہ پڑھ ایک دن موسیٰ بن عمیر نے کلمہ پڑھ کے آمینہ دے لال دا مرید بن گیا ہے توجہ کرنا ذرا ویکھو جڑی میں گل کی تھی کلمہ ایمان نبی دے صحابہ دا پھر ماں باپ دی پرواہ نہ کی تھی پھر پیرا بھائی دی پرواہ نہ کی تھی موسیٰ بن عمیر نے کلمہ پڑھیا تے کافران نے ایک دن موسیٰ بن عمیر نو میں پڑھیا سا اتنا ماریا تے انج ہڈیاں دا بک بن گیا موسیٰ بن عمیر کلمے دی خاطر بھائی نے کلمہ نہیں پڑھیا باپ نے کلمہ نہیں پڑھیا ماں نے کلمہ نہیں پڑھیا ایک اللہ کرو موسیٰ بن عمیر میرے نبی دا غلام بنیا جدو کلمہ پڑھیا تے ایک دن کافران نے بڑا ماریا موسیٰ بن عمیر نو اتنا ظلم کیتا تے بیوش ہو جاندے نے نبی دے صحابہ چک کے لے کے آئے اتنے صحت مند لیکن مارا کھادیاں دین دی خاطر نبی دے صحابہ نے انج ہڈیاں دا بک بنے نے توجہ کرنا ایک دن ایک جنگ فتح ہوئی بدر اندر سارے قیدی صحابہ نے پھڑے جدو لے کے آئے نا انہاں دی اندروں موسیٰ بن عمیر دا پائی بھی گرفتار ہے تے موسیٰ بن عمیر نے اعلان کیتا آکھیا اے نبی دے جان نثار اے میرا سکا پائی ہے انہوں ذرا کوٹ کے بنی انہوں ذرا کوٹ کے بنی آندے نے آج ویر ویران نال پیار کر دینے لیکن جتھے آمینہ دے لال ہون پھر کسے دی گل چل سکدی نہیں توجہ کرنا ذرا عزیزان مل میرے مسلمان ویرا موسیٰ بن عمیر انج میدان اندر نے صحابہ نے انج قیدیاں نو گرفتار کیتا جنہاں کلمہ نہیں پڑھیا اللہ نے فتح دیتی ہے اور لوگوں جدو قیدیاں دی اندروں موسیٰ بن عمیر دا ویر نظر آیا وے اور جدو ویران نو ویندے نے حوصلے ود جاندے نے موسیٰ بن عمیر دے پائی دیاں نظراں پیاں نے آندا میرا ویر سامنے کھڑا وے تے مینوں چھڑا لوے گا او مسلمانوں انہیں کلمہ پڑھے آئے او دے دل اندر خیال ویر دے آج میریاں گرفتاریاں ہویاں نے تے میرا ویر سامنے کھڑا مینوں چھڑا لوے گا جدو موسیٰ بن عمیر نے ایک آواز بلند کی تھی تے ویر دیاں اکھاں کھلیاں رہ جاندیاں نے موسیٰ بن عمیر رضی اللہ تعالی عنہ اے نبی دا جان نثار جدو اپنا ویر ویکھیا صحابہ نے گرفتار کیتا وے تے ایک آواز لگاندا ہے آندا گل سننا اے میرا ویر اینو ذرا کٹ کے بنی اون دی وجہ اے وے اے دی ماں بڑی امیر اے ویکھو او دی وی ماں اوے اکو ماں دے پتر نے لیکن اسلام دی خاطر انہاں نے اپنے ماں باپ دیاں پرواہ نہیں کیتیاں اج جنوں پتہ ہی نہیں میرا ابا کون ہے او نبی دے صحابہ تے تبرہ کردہ ہے او مسلمانوں انہیں آواز لگائی آکھیا اے نبی دے صحابہ اے میرے ویر نو ذرا کوٹ کے بنے آنجے او دی وجہ اے وے اے دی امی بڑی امیر اے دی ماں بڑی امیر او دے کل دولتا لوانگے اللہ اسلام نو امیر کر دے وے گا اے دی ماں کلو زیادہ پیسے لینے نے او دی وی ماں اوے تے موسیٰ بن عمیر دی ماں بھی او ہوئی ہے لیکن اسلام دی خاطر اپنے ویر دی پرواہ نہ کی تھی اسلام دی خاطر اپنی امی دی پرواہ نہ کی تھی آکھیا انو کوٹ کے بنیا دے او مسلمانوں اے جے نبی دے صحابہ اج جدا دل کردہ وے اور نبی دے صحابہ تے بختان لاندہ ہے اور نہ اپنے دل اندروں نبی دے صحابہ بارے بغض صاف کر لیا
او مسلمانوں اے تے جنت دے حقدار نبی دے صحابہ اے ویکھو ایک گل تے آوے مال دی پرواہ نہ کیتی پہنا پائیاں دی ان حیا ویکھیا دے اوے ساڈیاں اکھاں اندر کنی کو حیا وے تے نبی دے جان نثاراں دیاں اکھاں دے اندر حیا ویکھیا دے حاتم تائی یہودی ہے اے دی بیٹی ہے تے عدی دی بہن عدی دی بہن او مسلمانوں یمن دے اندروں نبی دے جان نثاراں نے اینو گرفتار کیتا ہے میرے آویرا عدی دی بہن حاتم تائی دی بیٹی ہے تے میرے پاک پیغمبر دے غلاماں نے اے دی جدوں بہن گرفتار ہو جاندی ہے قیدی بن جاندی ہے تے جدوں صحابہ لے کے مدینے اندر آئے نے تے میرے پاک پیغمبر نے ویکھیا اے حسائی دی بیٹی ہے اے دے چہرے تے اے دے سر تے کپڑا کوئی نہیں تے میرے آقا نے اپنی کملی والی چادر لا کے اے دے سر تے دے دیتی ہے تے صحابہ کہندے نے سونیا اپنی پاک چادر انہیں کلمہ بھی نہیں پڑھیا اے ویکھو میرا پیر کون ہے اوے بیٹی بیگانے دی ہووے اوے بیٹی کافر دی ہووے اوے بیٹی عیسائی دی ہووے اوے بیٹیاں سارے آندیاں سانجیاں ہویا کر دیاں نے میرے آقا نے اپنی چادر لائی ہے تے انج او دی حاتم تائی دی بیٹی عدی دی بہن دے سر تے دتی ہے تے میرے آقا نو صحابہ کہندے نے آندے نے صحابہ سونیا اپنی پاک چادر او جناب دے بارے مال کے کائنات نے قرآن اندر اعلان فرمایا یا ایوہ المزمل او مسلمانوں یا ایوہ المدثر مدثر تے مزمل والی ایک کملی والی چادر میرے آقا نے جو دے شارتے دیتی ہے صحابہ نو چنگا نہ لگا میرے آقا فرماندے نے صحابہ ایک گل یاد رکھیا دے بیٹی کسے دی بھی ہوئے محمد دی عدالت اندر او دی عزت برابر پاوے مسلمان دی او مسلمانوں اے جے حیا میرے مصطفیٰ دا او لوگوں میرے نبی دے صحابہ دا حیا ویکھیا دے میرے آویرا مدینے دے اندر میرے آقا نے جدوں چادر دیتی ہے جے خیمے لگ جاندے نے تے اے جڑی بیٹی ہے نا اس عورت نو خیمے اندر بٹھایا کھانا بھی پہنچ داوے تے بیٹھی جدوں بلال دی اذان سن دی سی اللہ اکبر جدوں بلال دیاں اذاناں اے دے کنا اندر پیندیاں پھر میرے آقا نماز پڑھان دے تے میرے آقا قرآن پڑھ دے ادھروں قرآن پڑھ دے سینہ اے دا ٹھر دائے جب میرے آقا آئے نے تے نظرہ پیاں دیکھیا اے بیٹی دیاں اکھاں ڈلیاں نے آندھی قرآن کون پڑھیا سی فرمایا میں قرآن پڑھیا وے تے میرے بلال نے اذان دیتی ہے آندھی مینوں سکون ہو رہا سی قرآن تسی پڑھ دے سو تے میرے دل نو اطمینان ہو رہا سی او لوگوں توجہ کریا دے انہیں کلمہ پڑھیا وے تے آمینہ دلال دی مرید بن جاندی ہے پڑھ دیئے لا الہ الا اللہ پڑھ لو اللہ مر لگیا نصیب کر دے وے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک کلمہ پڑھ کے مسلمان ہوئی ہے میرے آقا فرمانے نے جاؤ صحابہ اے دے نال چلے جاؤ نا تے اونٹھنیاں لے جاؤ انہوں بھی اونٹھنی تے سوار کر کے تسی اگے انہوں بھی نال لے جاؤ نا تے جاؤ جتھے کہیں دیئے انہوں اپتے چھڑ کے آؤ نا انج نبی دے جانی سار نے انج جسم تے ٹاٹ پائے نے اور لوگوں کون صحابہ نے اور جناب دے جسم تے کپڑے آتے اور 15 ٹانکے لگے نے اور جناب دے جسم تے زخم اور مارا کھا کے اور کپڑے بھی پھٹے نے اور مسلمانوں اے نبی دے صحابہ انج اس عورت نو لے کے جا رہے نے تے چل دیاں
ਇਹ ਜਿਹੜਾ ਅਦੀਏ ਇਹਦੀ ਭੈਣ ਤੇ ਨਜ਼ਰਾਂ ਪੈਂਦੀਆਂ ਨੇ ਵੇਖਿਆ ऊंटनियां आ रही ने ते कुछ लोग आ रहे ने ਇਹਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਪਈਆਂ ਨੇ ਇਹ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਜੰਮੀ ਭੈਣ ਆ ਰਹੀ ਹੈ ਅੱਜ ਭੈਣਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰ ਲੈਣਾ ਮੈਂ ਅੱਜ ਭੈਣਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੂੰਹ ਮੋੜ ਲੈਣਾ ਮੈਂ ਅੱਜ ਭੈਣਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੇ ਮੂੰਹ ਬਣਾ ਲੈਣਾ ਮੈਂ ਨਾ ਨਾ ਮਾਂ ਜੰਮੀਆਂ ਭੈਣਾਂ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰਿਆ ਕਰ ਉਹ ਮੁਸਲਮਾਨੋ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਵੇ ਕਿ ਸ਼ਾਲਾ ਨਾ ਵਿਛੜਨ ਵੀਰ ਕਿਸੇ ਭੈਣਾਂ दे न होन नुमानिया बहना ओ जिस बहन दा वीर ना कोई उन्हें की दुनिया तो लैना मेरे वीर जदों वीर दियां नजरां पईयां ने वेखो हयादार नबी दे सहाबा अज नजरां पईयां ने कि मेरी मां जम्मी भैन आ रही है जदों करीब आई है ते भैन अपने वीर दे सीने लगन लगी है अज वीर ने रोके आखिया रुक जा भैन आंदी है की गल वीरा लंबे अरसे तो बाद मुलाकात हुई ने मैं ते तरस नहीं सा कदों ओ वेला आवे ते मैं अपने वीर नाल मुलाकात कराना अज वीर ने आखिया खलो जा पहला ए दसना तू नबी ते नबी दे जान निसारा अंदर नबी दे सहाबा अंदर तू रह के आई है रातां भी गुजरियां तेरे दिन भी गुजरे ने जंगलां दे सफर भी कीते ने नबी दे जान निसारा अंदर आई है ए ते दसना तेरी इज्जत भी सलामत रही है कि कोई नहीं इस भैन दियां अखां डुलियां ने आखिया वीरा किवें दी गल कीती आ आंदा गल सुनना ए दसना तेरियां रातां भी गुजरियां इन्हां तैनूं कैद कीता वे ए ते दस तेरी इज्जत सलामत रही है कि कोई नहीं इस भैन दियां अखां डुलियां ने ते रो के आंदी है वीरा जे इज्जत दा पुछना वे ओ हया मैं तेरियां अखां अंदर नहीं वेखी जेड़ी मैं आमीना दे लाल दे यारां दियां अखां अंदर वेखी है फरमाया वीरा ओ हया मैं तेरियां अखां अंदर नहीं वेखी जेड़ी मुहम्मद दे जान निसारां दियां अखां अंदर वेखी है ओ इज्जत घर दी चार तेरी दीवारी अंदर कोई नहीं जेड़ी मुहम्मद दे यारां दे उस खैमे अंदर वीरा ए ते बड़े भोले पाले ने ते बाबा जी शमशाम रहमतुल्लाह अलैह ने इन्हां बातां दा तर्जमा कीता भैन आई है ते पता की आंदे ने सुन वे वीरा जेड़े वांग ने फकीरा ते नाल मेरे ने आए सुन वीरा जेड़े नाल फकीरा नाल मेरे ने आए पैरी चपला खजी वालियां ते टाट गलां विच पाए भैन अपने वीर नूं कह रही है बीड़े दे कंडे टंगन हाथ विच आसे बीड़े बटना दी गल उन्हां दा हुलिया पई दसी आंदी है बीड़े दे था कंडे टंगन हाथ विच आसे होली होली कदम रख दे नहीं वेंदे आसे पासे आंदी वीरा अज जड़ियां इन्हां सिर ते टोपियां पाइयां ने इन्नियां लीरां जमियां जमा करके ते टोपियां बनाइयां ने सिर उत्ते टोपियां जोड़ियां होइयां पुरदे पुरदे लीरां सिर उत्ते टोपियां जुड़ियां होइयां ते पुरदे पुरदे लीरां चेहरे चन वांगू चमकन ते हालत वांग फकीरा ते भैन पता की आंदी है ऐ लै गए सन ऐ लै आए ने मैनू इन्हें भोले पाले आख
اکھ چا کے اینا نہیں ویکھیا اے تے کرماں والے ویرا جدوں اینا دنال میں آ رہی ساں نہ سجے کھبے ویندے اے تے زمین وال ویکھ کے اوندے اے تے اتنیاں حیاواں والے نے اے نبی دے جانثار نے جنہاں دیاں اکھاں دے اندر حیا ہے او لوگو اے جے نبی دے صحابہ حیادار نے اے نبی دے صحابہ وفادار نے انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندی ہے انہیں کلمہ پڑھیا آمینہ دلال دی مرید بن جاندی ہے او لوگو کنہ صحابہ دے ایمان تے شک کیتا جاندہ آج ابو بکر دے ایمان تے شک کر دیا حضرت عمر فرماندے نے ابو بکر تیرا ایمان تے پوری دنیا دا ایمان جمع کر لئیے تیرا ایمان اونا نالوں افضل ہے ابو بکر حضرت عمر کہہ رہے نے کئی لوگ آندے نے عمر تے ابو بکر اندر بھگا دے علی تے معاویہ اندر بھگا دے نہیں میں تنو تعریف عمر دے منہ چو سنا رہے ہیں عمر کہندے نے ابو بکر تیرا ایمان تے پوری دنیا دا ایمان ایک پاس ہے ابو بکر تیرا ایمان تے پوری دنیا دا ایمان ابو بکر دے ایمان دا مقابلہ نہیں کر سکدا اے جے نبی دے صحابہ او مسلمانوں اسی ہر ٹائم نوجوانوں نو پوچھئے نا تے شوق پتا کی ہے کہ میں آئی فون لینا میں فلاں گڈی لینی ہے او جیڑا مرضی نبی دے صحابہ بارے او بکواس کردہ رہندہ ہے او نوجوانوں تیار ہو جاؤ او تیار رہا کرونا او جیڑا نبی دے صحابہ بارے اپنی زبان کھولے اس ظالم دی زبان کڑ کے کتیاں نو پا دینی چاہی دی ہے او جیڑا نبی دے صحابہ بارے بکواس کرے نا اس ظالم نو انجام انجدہ دینا کہ دنیا ویندی روے اور تواڈی اسلام نو لوڑے اج جیڑا اٹھ دا میرے ابو بکر دے امام تے شک کر دا اور جیڑا اٹھ دا میرے عمر دے امام تے شک کر دا جیڑا اٹھ دا میرے عثمان دے امام تے شک کر دا نبی دے صحابہ دی گل ہو رہی ہے فرماندے نے ان المسلمین والمسلمات مسلمان مرد مسلمان عورتاں کون نبی دے صحابہ والمسلمات مسلمان بیبیاں تے مسلمان مرد کون نبی دے صحابہ والمؤمنین والمؤمنات مومن عورتاں تے مومن مرد والقانتین والقانتات والصادقین والصادقات سچے مرد سچیاں عورتاں کون نبی دے صحابہ نے والمتصدقین والمتصدقات اے سچ بولن والے راتاں نو قیام کرن والے نبی دے صحابہ نے اے نبی دے صحابہ راتاں نو قیام کرن والے جے میں ویکھاں اللہ دے رسی اندر مال خرچ کرن والے سب تو پہلا نبی دے صحابہ میرے آقا نے اعلان کیتا لے آؤ چندہ آخری گل سنے آجے جدوں اعلان کیتا حضرت ابو بکر بھی گھر ٹر جاندے نے ویکھیا تے نبی دے صحابہ جدوں اعلان ہو جاندا ہر چیز آمینہ دلال تو قربان کر دیندے میرے آقا نے اعلان کیتا حضرت عمر انج پانڈ چکی ہے تے لے کے آئے نے دل اندر خیال وے اج سب تو بہتا مال میں آمینہ دلال نو دینا ہے اللہ دے رسے اندر ویکھیا تے میرے صدیق دا ایمان ایک ظالم کافر کہندا ایک ذاکر کہندا مینوں صدیق دا ایمان تے ثابت کروانا اور ظالمہ تیری زبان کیوں نہیں کٹ گئی اور ظالمہ تینوں موت کیوں نہیں آ گئی کیویں دیاں گلاں کرنا آندا مینوں صدیق دا ایمان ثابت کروانا اور صدیق تے ہووے جنوں آمینہ عبداللہ نے جنت دیاں گارنٹیاں دتیاں نے حضرت عمر لے کے آئے نے تے میرے آقا فرماندے نے عمر کی لے کے آیا فرمایا سونیا ادھا گھر چھڈ آیا وا تے ادھا لے کے آیا وا
تے میرے آقا فرماندے نے اچھا ادھا گھر چھڑ کے لے کے آیا تے ادھا ایتھے لے آیا اے ویکھیا تے اج جیڑا اٹھدا میرے صدیق دے ایمان تے شک کردا ویکھیا نظراں درارے نے اونا گلیاں وال آمینہ دے لال دیاں نظراں نے جتھوں صدیق نے آنا انج ویکھیا حضرت ابو بکر صدیق آ رہے نے انج گٹھلی ہاتھ اندر پھڑی ہے ایڈی پانڈ میرے عمر دی ہے تے چھوٹی جی گٹھلی ہاتھ تے رکھی ہے جدوں صدیق آندے نے تے میرے آقا فرماندے نے صدیق کی لے کے آیا تے کی گھر چھڈ کے آیا آندا سونیا صدیق دیاں اکھاں ڈلیاں سونیا تساں لیان دا آکھیا گھر چھڈن دا آکھیا فرمایا سونیا میں گھر گیا میں جھاڑو پھڑ لیا ایک کنڈا کڈن والی سوئی بھی میں آمینہ دے لال دی جتی تو قربان کر دیتی ہے سونیا گھر کچھ چھڈ کے آیا نہیں حضرات ہر ٹائم دل اندر ایک خیال رکھنا ہے کوئی نبی دے صحابہ بارے بکواس کرے اسے ٹائم انہوں ٹوک دیتا جائے انہوں آکھو کہ نبی دے صحابہ جنتی نے اور تیرے جمن اندر شک ہو سکتا ہے آمینہ دے لال دے صحابہ جنت اندر جان اندر شک ہو سکتا اینا دے اندر شک نہیں ہو سکتا کیونکہ اللہ نے رضی اللہ عنہم ورضوا عنہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ جنہ دا ایمان اللہ نو پسند آیا جنہ تے اللہ راضی ہو گیا اج غالب دل والا اٹھ کے حضرت ابو بکر دے ایمان تے شک کر دے اپنے دل اندر جرت پیدا کرو اور بہادری تے اے وخانا کہ فلانے کول پیسے لینے نے 50 بندے لے کے جاواں گا کدی کو اجدہ نوجوان نہیں اٹھیا جن نے آکھیا ہوئے فلان جگہ تے ایک کتا نبی دے صحابہ دے بارے بکواس کر دے آؤ چلیے اس دی زبان کڑ کے آئیے انشاءاللہ اس ممبر تے جدو تک جند اندر جان روے گی منہ اندر زبان روے گی میں اپنی بچیاں تے یتیم کروا سکنا اپنی بیوی بیوہ کروا سکنا لیکن جب تک جسم اندر جان روے گی نبی دے صحابہ دا دفاع کر دے روانگے اعلان کر دے روانگے ابو بکر بھی مومن ہے میرا عمر بھی مومن ہے عثمان بھی مومن ہے میرا علی بھی جنتی ہے طلحہ تے زبیر بھی جنتی ہے امیر معاویہ بھی جنتی ہے اور جیڑا بول دے بولن دیو انہوں کیا پہلا اپنا باپ ثابت کروا تینوں تے اے نہیں پتا تیرا اصلی باپ کون ہے تے اٹھ کے ابو بکر دے بارے تبرہ کر دے میرے عمر دے بارے بکواس کر دیا اور جنہ بارے آمین عبداللہ نے آکھیا فرمایا آج تو بعد کوئی نیکی نہ کرو تو اڈی جنت دا ذمہ دار میں محمد ہوں گا اے میرے پیغمبر نے صحابہ نو آکھیا اور جدوں بھی کوئی بکواس کرے او دا منہ بند کرو انشاءاللہ جدوں تک زندہ روانگے مل کے بولو نبی دے صحابہ دا دفاع کر دے روانگے یا میں ان کما صحابہ نال جس دا رجوع چنگا کوئی نہیں قسم خدا دی اس دا لہو چنگا کوئی نہیں جو نام صحابہ تو بوٹھا وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں آخر دعوانا